السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ہے۔ کی ناں اے تہاڈا؟ طیبہ۔ کتھوں آئے او؟ بھوگیوال سے۔ اچھا، ایتھے کی کرن آئے او؟ ایسے ہی وہ گاؤں سے گیسٹ آئے تھے تو ہم ان کے ساتھ یہاں پر آئے ہیں گھومنے کے لیے۔ اچھا، تہانوں پنجابی آندی؟ تھوڑی بہت۔ تسی تھوڑی بہت بولو نا فیر میرے نال۔ ہن میں تہاڈے نال کی بولاں؟ اوہ کیہڑی شے وے جیہنوں جنا صاف کرو اونا کالا ہوندا جاندا اے؟ جنا صاف کرو اونا کالا ہوندا۔ توا؟ پانی۔ نہیں، نہیں، نہیں۔ تسی کی کہیا؟ توا؟ نہیں۔ جس کو جتنا صاف اوہ چیز، ہنٹ دے دیاں، اوہ سکول چ وی ہوندی اے۔ یونیفارم؟ نہیں۔ ڈیسک؟ نہیں۔ کلاس روم چ ہوندی اے۔ White board. White board. White board. White board نہیں، میں کہیا کالا ہوندا جاندا اے۔ Black board. Black board, ہاں جی۔ اچھا، تسی کی کردے او؟ اسیں سٹڈی۔ سٹڈی، کی پڑھ رہے او؟ میٹرک وچ ہاں تے اور ہن اوہدے بعد نا آرٹیکٹیکچر the course کراں گی۔ اچھا، ماشاءاللہ۔ کتھوں کرنا اے؟ پرائیویٹ۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ جی۔ سنا دیو۔ آنکھوں میں نمی ہے، باتوں میں کمی ہے۔ آنکھوں میں نمی ہے، باتوں میں کمی ہے۔ آپی جی، آپ کو کیلشیم کی بہت ہی کمی ہے۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ Thank you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ شکر اللہ دا۔ کی ناں تہاڈا؟ شاہ زیب۔ اچھا، کی کردے او؟ گورنمنٹ جاب کردا۔ اچھا، ماشاءاللہ۔ تے کتھوں آئے او؟ واپڈا ٹاؤن۔ اچھا، کولوں ای آئے او۔ کی کرن آئے او اج؟ بس بچیاں نوں تے بیگم نوں گھمان آیا۔ اچھا۔ اچھا سر، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی شیشے نوں توڑے بغیر وچوں لنگھ جاندی اے؟ میں تے ایہی سمجھدا کہ میری بیوی دا دل ہیگا۔ ہاں جی، میں تے ایہی سمجھدا۔ تسی لگدا بہت زیادہ محبت کردے او بیوی نال۔ محبت تے بہت کردے آں، سب کچھ ای ایہی اے۔ اچھا، لو میرج ہوئی سی کہ ارینج میرج ہوئی سی؟ الحمدللہ، لو میرج۔ اچھا، لو میرج ہوئی سی۔ چلو، مینوں جواب تے دیو، فیر باقی گلاں بعد چوں کراں گے۔ اچھا جی، دسو تسی آپ۔ تہانوں پتہ اے؟ نہیں، سوری۔ میں دس دیاں؟ ہاں جی۔ روشنی۔ اچھا۔ ہاں، میں کہن لگی سی کہ تہاڈے واسطے تے ایہی روشنی اے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ کنے سال ہو گئے ویاہ نوں؟ ماشاءاللہ، چھیواں سال اے۔ چھیواں سال اے۔ تے بھابی تہانوں کیویں پسند آئے؟ بس اک جگہ تے دیکھیا تے بس دیکھدے ای رہ گئے۔ فیر؟ اس توں بعد ایہناں نوں لے آئے۔ اچھا، تے کیویں منایا؟ منایا۔ گھر دے من گئے سی؟ نہیں، ایہدی امی نہیں مندی سی۔ فیر کی کیتا منان واسطے؟ کی کیتا؟ کوئی سانوں ٹرک دسو۔ بس گوڈے گوڈے پھڑنے پئے نیں، فیر جا کے۔ اچھا، کنی کو واری پھڑے نیں؟ بس اک دفعہ ای، اگلی واری بیگم نے آپ ای منا لیا۔ منا لیا سی۔ اچھا، تسی کیویں منایا؟ مما مان گئے بس ایسے۔ ایسے کہیا تے مما من گئی؟ جی۔ اچھا، تے ویسے کوئی چینج آیا اے ویاہ توں بعد والی لو لائف چ تے ویاہ توں پہلے والی لو لائف؟ ہاں جی، ایہہ الحمدللہ بہتر اے ماشاءاللہ، بچے وی۔ بعد والی زیادہ اچھی اے؟ ہاں جی، ہاں جی، شادی توں بعد والی اچھی۔ صحیح، ماشاءاللہ۔ تے ینگ جنریشن نوں کی پیغام دینا چاہو گے کہ ارینج میرج کرن کہ لو میرج کرن؟ اگر تو آپ اس لو کو مینج کر سکتے ہیں، کل کو اپنے بچوں کو بھی دیکھ سکتے ہیں، تو پھر آپ لو کریں، نہیں تو اپنے گھر والوں کی مرضی ہے۔ اچھا، اپنی بیگم نوں کوئی اک شعر ڈیڈیکیٹ کرو یا کوئی گانا۔ تمہیں دیکھے میری آنکھیں، اس میں کیا میری خطا ہے، حال کیا ہے میرے دل کا، یہ تو بس اس کو پتا۔ واہ جی واہ، بہت شکریہ، بہت شکریہ سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تسی دسو؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں تہاڈا؟ شیلی۔ اچھا شیلی، بڑا یونیک نیم اے تہاڈا، کی مطلب ایہدا؟ فلاور کا نیم ہے شیلیفر۔ اچھا اچھا، صحیح۔ اچھا، مینوں دسو کہ کی کرن آئے او ایتھے اج؟ بچیاں نوں گھمان پھران آئے آں۔ تہاڈے بچے نیں؟ نہیں نہیں، میرے بھائی دے۔ اچھا، بھائی دے بچے نیں۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہنوں جنا صاف کرو اونا کالا ہو جاندا اے؟ پتا نہیں۔ سکول چ ہوندا اے اوہ، کلاس روم چ۔ Black board. Black board, very good. اچھا، مینوں ایہہ دسو، کیہو جیہا پارٹنر چاہیدا اے ویاہ واسطے؟ میں شادی شدہ ہوں۔ اچھا، تسی شادی شدہ۔ اچھا، تے اپنے ہسبینڈ دی کوئی جیہڑی نا اک اچھائی دسو۔ بہت لونگ اور بہت کیئرنگ ہے۔ لو میرج ہوئی سی؟ انڈرسٹینڈنگ ہے۔ نہیں، لو میرج ہوئی سی؟ لو ارینج دونوں ہی ہے۔ کیویں؟ پہلے لو ہویا کہ پہلے ارینج؟ پہلے ارینج تھا، پھر لو ہو گیا۔ لو ہو گیا۔ ہاں جی۔ اچھا، تے کنے سال ہو گئے ویاہ نوں؟ 2 سال ہو گئے۔ اچھا، 2 سال ہو گئے نیں، ماشاءاللہ۔ اچھا، کوئی شعر یا گانا ڈیڈیکیٹ کرنا چاہو گے اوہناں نوں؟ شعر ڈیڈیکیٹ کر دو، چلو۔ نہیں، شعر مجھے انٹرسٹ۔ چلو، گانا کر دو۔ نہیں، thank you, thank you. سنا دیو، کچھ نہیں ہوندا۔ ہسبینڈ نال نہیں آئے؟ نہیں نہیں، وہ ابھی ٹاؤن میں نہیں ہے۔ اچھا، تے اوہ ویکھ کے خوش ہون گے کہ بھئی میری بیوی نے مینوں گانا ڈیڈیکیٹ کیتا، تہاڈا بندا اے۔ ایکچولی سانگز مجھے آتے نہیں ہیں، اس وجہ سے۔ کوئی گل نہیں، اک ادھا سنا دیو۔ ایہہ نہیں ہو سکدا سانگز نہیں آندے، میں تے نہیں مندی ایہہ گل۔ چلو جی، اینے گانے نیں، سوچ لو، سوچ لو، کوئی نہیں۔ تینوں کی دساں میرے لئی کیا توں، میرے لئی دھڑکن، میرے لئی جاں توں، اوئے دل توں، جاں توں۔ بس۔ واہ جی واہ، بہت شکریہ، بہت شکریہ۔ Thank you so much. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ بہت ودھیا۔ ودھیا۔ کی ناں اے تہاڈا؟ تنویر۔ اچھا، تہاڈا کی ناں اے؟ ثمینہ۔ تسی کیسے ہو؟ میں شکر الحمدللہ ٹھیک۔ اچھا، ایتھے کی کرن آئے ہو اج؟ سیر۔ سیر کرن آئے ہو؟ تے دوویں اکلے ہی آئے ہو؟ ہاں جی۔ مطلب اسی دوویں اک دوجے دے نال آئے آں، اکلے تاں نہیں آئے۔ نہیں، مطلب تسی دوویں آپس چ اکلے ہی آئے ہو؟ کوئی بچے یا فیملی نہیں آئی نال؟ نہیں جی۔ اچھا۔ اچھا، اسی دوویں اکلے آں تے اسی اک دوجے دے نال ہی آئے۔ اچھا۔ اچھا سر، مینوں دسو، اوہ کیہڑا جانور اے جیہڑا اپنی گردن نہیں موڑ سکدا؟ مطلب اوہ مڑ کے نہیں ویکھ سکدا۔ مینوں لگدا اے اوہ کوئی گینڈا وغیرہ ہوئے گا۔ نہیں نہیں، گینڈا مڑ کے ویکھدا اے۔ اچھا، نہیں۔ تہانوں کدی مڑ کے نہیں ویکھیا گینڈے نے؟ نہیں نہیں، اوہ مڑ کے ویکھدا اے۔ مینوں ویکھیا سی نا، اس لئی مینوں پتا اے۔ اچھا، جے تہانوں دیکھیا ہونا۔ اوہدی گردن ہی انج دی ہوندی کہ اوہ موڑ ہی نہیں سکدا۔ اونٹ؟ نہیں نہیں، اونٹ دی تے گردن ہی بہت لمبی ہوندی اے۔ نہیں، مینوں نہیں پتا۔ اوہ اج کل دے موسم دے حساب نال لوک کھاندے وی نیں۔ کھاندے تے سارے ہی نیں، سارے موسماں وچ ہی۔ نہیں نہیں، ہاں، لیکن سردیاں چ ذرا زیادہ کھاندے نیں۔ فرائی کر کے وی، سالن بنا کے وی۔ مطلب اسی کھانے آں اوہناں نوں؟ ہاں، اسی کھانے آں۔ کیہڑے جانور نیں جنہاں دی گردن؟ تہانوں پتا ہوئے۔ تتر؟ نہیں نہیں، پانی چ رہن والا جانور اے۔ مچھی؟ مچھی۔ جانور نہیں، مچھی، اچھا، ٹھیک اے۔ اوہدے چ آ گیا نا۔ ہاں جی، جانور۔ کھان والا جانور اے۔ جی، جی۔ اچھا سر، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ تے شعر نہیں، ہنے میں پڑھیا سی اپنا، منافق دوست سے تنہائی بہتر ہے۔ تے کنے کو دوست منافق نکلے تہاڈے؟ سارے ہی؟ سارے ہی۔ سارے۔ چلو سر، بہت بہت شکریہ، بہت شکریہ۔